دی ذات دی عظمت محمد مصطفیٰ جانے، رسول اللہ دا رتبہ صحابہ یا خدا جانے، خدا دی ذات دی عظمت محمد مصطفیٰ جانے۔ میں پڑھیا سوف یوتی کا دکیتا رب نے کارائے، کتاب اللہ دی اس آیت دسانو بھی سہارائے، محمد دی دعائی دا اثر جانے خدا جانے، خدا دی ذات دی عظمت محمد مصطفیٰ جانے، مدینے پاک دی گلیاں نال تر کے دا، مدینے پاک دی گلیاں میں ہنجواں نال تر کے دا، اٹھا کے خاک بتہا دی ظہور کھیاں دے وچ پیدا، حبیب کبریا دی راہ گزر جانے خدا جانے، خدا دی ذات دی عظمت محمد مصطفیٰ جانے۔